بس اتنی گل ہے جڑے اپنے آپ کو مشائخ سدا دین. کیوں جی ساڑی انہوں نے اتنی گل ہے کہ جی میں دادا صاحب نے دین دا کام کیتا نا, مشائخ دا یہ کام نہیں ہوتا اندر جا کے بہ جانا, تے مشائخ دا یہ کام نہیں ہوتا کہ اندر وڑ کے اوکھے ویلے بہ جانا. مشائخ دا کام انج ہوندا بھاٹی چوک وچ جناب او جڑا شیخ ہندی او دودھ فروش تے او جڑا بھی سی او جو بھی او دے بارے مشہور ہے, شیخ دا کام یہ ہوندا کہ جتھے دودھ جا رہا ہوئے نا تے رستے وچ بہ جاوے, انہیں کہا تو تے دودھ اس ڈر نہ دیندی بھئی جادو کرے گا تے مینوں دودھ دے, میں محمد عربی دا غلام ہاں, تو ہی نہیں تیری نسل بھی دودھ نہ مالا مال ہو جان, تو مینوں دے دے. کیوں جی پیر ہوتا ہے وہ, فقیر ہوتا ہے وہ. شاہ ولی اللہ محدث دہلوی احمد شاہ عبدالی نو کیا حملہ کرو. کیوں جی انہوں نے کہا ہندوستان تے بڑے ہندو تے اے جناب مہاراجے تے اے جناب جتنے ہیں اے بڑے غنڈہ گردی کر رہے ہیں. شاہ ولی اللہ خط لکھیا احمد شاہ عبدالی نو, عبدالی میزائل جنہ دے نام دے بڑے, انہوں نے خط لکھیا, انہوں نے کہا بڑے غنڈے ہو گئے ہندو تے آ کے نہ انہاں دی ٹھکائی کرو. کیوں جی اے مراٹھے بہو ہی غنڈے ہو گئے. تے احمد شاہ عبدالی آیا تے احمد شاہ عبدالی جدو ایتھے حملہ کیتا تے ابراہیم گاردی جڑا سی ساڈے وچ جویں غدارن, ہاں جی احمد شاہ عبدالی جدو ایتھے آیا تے ابراہیم گاردی جڑا سی او مراٹھا فوج دے توپ خانے دا انچارج سی. احمد شاہ عبدالی انہوں پیغام بھجوایا, انہوں نے کہا انہیں کفر اسلام دی جنگ ہے تے تو مراٹھیاں دا ساتھ نہ دے, اسلام دے نال آ کے کھڑا ہو. انہوں نے کہا نہیں میں مراٹھیاں دا نمک کھادا تے میں مراٹھیاں نو نہیں چھڑ سکتا. انہوں نے کہا ٹھیک ہے اسلام اپنی پاور رکھدا, ہاں تو جے اسلام دا کام نہ کیتا تو کام نہیں ہونا. میں صرف تینوں یہ تمام حجت کر رہا, کل پھر رونا نہیں. ہاں کل جدو اسلام اپنی پاور وکھائی پھر رونا نہیں. کیوں جی احمد شاہ عبدالی خط لکھیا ابراہیم گاردی نو, انہیں کہا تو مراٹھیاں دے توپ خانے دی انچارجی چھڈ دے, کفر اسلام دی جنگ ہے تے تو بندہ بن ادھر آ جا. انہیں کہا نہیں میں نہیں آنا. احمد شاہ عبدالی دی جنگ ہو گئی مراٹھیاں نال, اللہ تعالیٰ نے احمد شاہ عبدالی نو فتح دیتی. ابراہیم گاردی گرفتار ہو گیا. لوگ ہمیں کہتے ہیں جی میں فلانے بندوں, میں کہ چلیا جڑا غداری کر جائے اودی سزا پھر وہی ہوندی جڑی احمد شاہ عبدالی دیتی. پاکستان وچ اج امن ہو جائے ساڈی گل ہے منن, جڑا پاکستان دے خلاف گل کرے انہوں میرے حوالے کی دیا. کیوں جی کھاندے اتھوں دا تے گیت گہراں دے گاندے, او دے اتھوں لے ہوئے تے گل بکواس پہ ٹی ویاں تے بیٹھ کے ہندوستان دیاں گلاں کردے, انڈیا دیاں گلاں کردے, برطانیہ دیاں گلاں کردے, امریکہ دیاں اوصاف و کمالات بیان کردے. بھائی تسی اوتھے چلا جانا, ایتھے کی لیندا تو؟ ایتھے غداراں نو تسی پاڑیا نہیں جی نہیں, اس کی بھی بات سننی چاہیے, ہر بندے کو حق ہے بات کرنے کا, حق ہے بات کرنے کا. جا اوتھے جا جنہاں دیاں گلاں کرنا. ایتھے پاکستان حضور دے غلاماں بنایا, کڑ کڑ کتھے تے انڈے کتھے. کیوں جی میں انہاں دسنا بھائی جتھے کڑ کڑ انڈے بھی اوتھے, جتھے انڈے کڑ کڑ بھی اوتھے. اے ٹی ویاں تے بیٹھ کے بکواس کرنے, کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے, کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے. یا پھر سانو بھی بلایا کرو, ایویں جھوٹ مارنے پہ کے لوگ پتہ ہی کوئی نہیں انہوں کسے گل دا. لو جی ابراہیم گاردی گرفتار ہو گیا, گرفتار ہو کے احمد سے اے وزید فیصلے احمد شاہ عبدالی دے سامنے آیا تے کہنے لگا حضور معافی چاہی دی. کی چاہی دی؟ معافی چاہی دی. احمد شاہ عبدالی کیا بھائی انہوں توپ دے منہ نال بنو, اتنی گل ہے صرف. انہوں کہا توپ دے منہ نال بنو. جدو انہوں توپ دے منہ نال بنیا نا تے انہیں پھر کیا انہوں گوڑا چلاؤ, یہ پرخچے اڑاؤ, ٹکڑے کر دے ہوئے. تو انہیں جب گوڑا چلایا تو انہیں تاریخی گل کی تھی, انہیں کہا پتر خطاکار کے لیے معافی ہے, غدار کے لیے کوئی معافی نہیں. کیوں جی بس اتنی بات ہے. یہ کیا بات ہے جو دنیا دا اسلام دا دشمن جناب دے اے نا دی جرت ہے وہ کیبلہ دے بیٹھ کے تے وہ جناب نیٹا دے بیٹھ کے حضور دے بارے گل کرن. ایک باری کسی نو توپ نال بنے ہوئے نا خالد ٹینک نال, جڑے حضور دے خلاف وہ نیٹاں دے بکواس کردے ہیں انہاں نو خالد ٹینک دے منہ نال بنو. کوئی گلاں کرن والی ہے نہیں جی, یہ بات ہے جی حضور دے بارے گل کرن پھر تواڈے نیٹ ایک گلاں کرنے. لاؤ جی داتا صاحب نے کیا کشف المعجوب شریف میرے کولے داتا صاحب دی, اے تے مترجم ہے. کی ہے مترجم, لوگ پڑھتے ہیں مترجم, ترجمہ یو ترجمہ ترجمہ دن فہو مترجم. اے میرے کو ہے مترجم. سید ابو الاسناد قادری اور بھی بڑے بزرگاں ساڑھے ترجمے کی دیں, ساری نور و نلا نور, ساریاں رسول اللہ دیاں خوشبوآں.
کیوں جی کسی نو حق ہی نہیں بنتا کسی نو جناب گلاب دی خوشبو پسند ہوئے تے او موتی ہوتے تنقید کر دے کسی نو موتی دی پسند ہوئے تے چمبیلی ہوتے تو اپنی خوشبو تیری اپنی پسند ہے نا ہن اے مطلب تے نہیں کہ موتی دی خوشبو ہے ہی کوئی نہیں کئی ایویں جناب جی ساڈے بزرگ میں کہا سارے بزرگ کیوں جی اکو گل ہے کائنات وچ دل بمحبوب حجازی بستائم اور زین جہت بیک دیگر پیوستائم اقبال کہندا دل لان دی کوئی جائے اور رسول اللہ دی مبارک ذات ہے پھر جنہیں بھی غلامی رسول کیتی اسی اودے نال بھی دل لا لیا بس اکو گل کیوں جی اے داتا صاحب دی کشف المحجوب شریف آپ نے کی لکھیا آپ نے فرمایا جس نے کامل صوفی دیکھنا ہو کیوں اوتھے سامنے آپ دے جتے حاضری دے دن نا اوتھے لکھیا ابو بکر ہم چو کعبہ عمر در طوافو عثمان آب زمزم علی حج اکبر است کیوں جی سید ہوئے تو ایو جا ہوئے بالکل ہے داتا صاحب تو کوئی نہیں ہو کیوں جی 1000 سال تے ہو گئے بابا سید ہے نا تے بابے دے سید مزار مبارک تے کی لکھیا ابو بکر ہم چو کعبہ عمر در طوافو عثمان آب زمزم علی حج اکبر است کیسا جناب بڑے آج کل بڑے نوے فتنے تے نویاں تحقیقاں نیٹو تے آ رہی ہیں فتنے دا دور ہے نا حضور نے فرمایا اس طرح اندھیری رات دی طرح فتنے چھا جان گے کہ کتے لیل المظلم میں فرمایا جی میں اندھیری رات ہوندی انجے فتنے چھا جان گے حضور نے فرمایا بادروا بالاعمال فرمایا اس تو پہلے چنگے اعمال کرنا